رب دا حبیب ختم نبوت دا تاج پہن کے جدوں مکے دیاں بازاراں گلیاں وچوں گزردیاں کفار دے نرغے وچوں نکل کے سرکار صدیق اکبر دے دروازے تے آئے. میں صدیق اکبر دی عظمت نو کروڑا سلام پیش کرنا. واہ صدیق اکبر جس نبی دے دروازے تے عرشی بھی آوندے نے فرشی بھی آوندے نے اور قیامت تک آوندے رہن گے. دنیا تڑپ کے دعاواں منگدی ہے مالک کائنات کدی سانوں وی یار دے بوئے دا دیدار کروا دے. ہر بندہ رو رو کے منگتا اس آس پہ جیتا ہوں کوئی کہہ دے مجھے آ کر چل تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں. سارے مل کے بولو ذرا سبحان اللہ. واہ صدیق اکبر تیرا مقام و مرتبہ کتنا اللہ نے باکمال بنایا. جس نبی دی بارگاہ دے اندر فرشیاں دینے عرشیاں دینے جبرائیل میکائیل اسرافیل اسرائیل دوستان یزی اول تو لے کے آخری گمنام فرشتے تک ہر فرشتہ تڑپدا رہندے. بلکہ روایات دے اندر آندے 70,000 فرشتہ ہر روز در مصطفیٰ تے دن ویلے 70,000 پھر رات نو آندے. جڑا ایک وار یار دے بوئے تے آئے گا دوبارہ قیامت تک واری نہیں آئے گی. فرشتے جس محبوب دی بارگاہ دے اندر آون واسطے تڑپ دینے اللہ دی بارگاہ دے اندر درخواستاں پیش کر دینے. او صدیق اکبر دے دروازے تے او نبی تشریف لے آئے. دوستانی عزیز جنہوں اللہ نے سارے جہانہ دا تاجدار بنایا ہے. صدیق اکبر دا دروازہ حضور نے کھٹکھٹایا کسر صداقت لاڑا باہر نکلیا ہاتھ جوڑے جی سونا فرمایا ہجرت کرنی ہے اور تیرا ساتھ میرے رب کائنات نے ڈیوٹی لگائی ہے کہ سونیا صدیق نو نال لے جا. دوستان عزیز میں واضح کر دینا چاہنا ہجرت دا سفر میرے کریم نبی دی زندگی دا سب تو مشکل ترین سفر سی. ہجرت دا سفر بڑا خونی سفر سی. ہجرت دے سفر تے قدم قدم تے رکاوٹاں تے پریشانیاں دشمناں دے پیر لگے ہوئے نے. جیڑا خطرناک سفر ہے اللہ بے نیاز نے ساتھی بھی اوڈا ہی وفادار عطا فرمایا ہے. جیڑا سفر خطرناک سی ساتھی بھی اوڈا باکمال اللہ نے خود فرمایا سونیا صدیق نو نال لے جا. صدیق عرض کر دینے سونا تسی آپ چل کے کیوں آئے اپنے کسی غلام نو بھیج دے پیغام بھیج دے میں سر دے پیر بڑھا کے تیری بارگاہ وچ حاضر ہو جانا. دوستانی عزیز سفر ہجرت واسطے نہیں بلکہ اللہ دا قرآن پڑھ کے دیکھو کتنے مقامات اللہ بے نیاز نے جس جگہ تے اپنے حبیب دا ذکر فرمایا ہے نال اپنے یار دا بھی ذکر فرمایا ہے. میں قرآن دیا چاہتا ہے بطور مثال پیش کرنا. اس آیت کے اندر بھی اللہ نے فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار. انہاں دو تینہ لفظاں دے اندر میری سرکار دا بھی ذکر ہے رب دے ماہی دا بھی ذکر ہے صدیق اکبر دا بھی ذکر ہے. دوسرے اگے فرمایا اذ یقول لصاحبہ یقول تمرات میرا مصطفیٰ صاحب مراد سے سیدنا صدیق اکبر. اللہ بے نیاز نے اگلے مقام دے اندر اعلان فرمایا ما لی احد عندہ من نعمت تجزا الا ابتغاء وجہ ربہ یعنی سورت واللیل دیاں آیتاں کیویں نازل ہویاں. چلو میں ادا پس منظر تھوڑا جہا بیان کر دیواں. گل تے اے پیا کرنا کہ ہر موڑ تے صدیق اکبر میرے نبی دے نال اللہ نے قرآن دے اندر بھی جا بجا صدیق اکبر دا ذکر حضور دے نال فرمایا. میری سرکار دے غلام جدوں میرے آقا لجپال تے وہی مسلسل اتر دی رہی کئی دن اللہ دی حکمت دے پیش نظر وہی دا سلسلہ بند ہو گیا. جبرائیل اللہ دا قرآن لے کے نہیں آئے. مکے دیا کافر نے ڈنڈورا پٹیا کہ نبی نہ رب ناراض ہو گیا نبی نو رب نے چھوڑ دیتا ہے اس واسطے قرآن اترنا بند ہو گیا. حضور دا قلب بہتر تھوڑا جیا پریشان ہویا. اللہ خالق کائنات نے ویکھیا یار پریشان ہوئے رب کائنات نے پوری سورت والضحیٰ نو نازل فرما چھڑیا. اللہ نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا. بولو سبحان اللہ. ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى.
جدوں کفار نے اعتراض کیتا نا کہ نبی نو معاذ اللہ رب نے چھوڑ دیتا ہے، میرے مصطفیٰ کریم علیہ السلام نے چہرے اقدس تے کچھ پریشانی دے آثار آئے، اللہ پاک نے فوراً ساری سورت والضحیٰ نازل فرمائی، ما ودعک ربک وما قلی، سونیا نہ رب نے تینوں چھڈیا ہے نہ تیرے نال ناراض ہویا ہے۔ اس آیت دے اندر، اس سورت دے اندر اللہ نے حضور دا ذکر فرمایا، اس نال متصل سورت واللیل تے سیدنا صدیق اکبر تے بھی کفار نے اعتراض، ایتھے تے کفار دا اعتراض تھی کہ نبی نو رب نے چھوڑ دیا، تے سیدنا صدیق اکبر نے جدوں حضرت بلال نو خرید کے آزاد فرمایا نا، منہ منگی قیمت دے گئی، تے مکے دے اندر کفار ایک بڑا ڈنڈورا کٹیا، کہنے لگے لو جی ویکھو صدیق اکبر تے بڑا کامیاب تاجر سی، ہر جگہ تے کامیابی نال تجارت کرن والا، مال و دولت والا، لیکن انہیں بلال نو منہ منگی قیمت دے کے کیوں آزاد کروایا؟ کفار مکہ دا اعتراض سی کہ لگدا انجے کہ پرانے کسی دور دے اندر بلال دا کوئی احسان سی صدیق اکبر، اس سے واسطے صدیق نے اس احسان دا بدلہ چکاون واسطے بلال نو آزاد کروایا۔ جدوں کافر مکے دے کافراں نے اعتراض کیتا کفار مکہ نے، ادھر حضور تے اعتراض ہویا، پھر بھی جواب رب ذوالجلال نے دے دتا۔ ایتھے صدیق اکبر محبوب مصطفیٰ نے، یعنی حضور محبوب خدا نے اور صدیق اکبر محبوب مصطفیٰ نے، آپ تے اعتراض ہویا تو پھر بھی جواب رب ذوالجلال نے دے دتا۔ اور قرآن دی آیت ہے، میں تمہارے سامنے پڑھی دوبارہ پھر پڑھنے کی روچی بولو سبحان اللہ۔ اللہ خالق کے کائنات نے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِنْ نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ سورت والضحیٰ اللہ کریم نے ارشاد فرمایا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى، سونے رب انہا دے گا، انہا تینوں دے گا، انہا نوازے گا تو راضی ہو جائیں گے۔ اور اتھی بھی وہی لفظ وَلَسَوْفَ يَرْضَى، صدیق اکبر راضی ہو جائے گا، یعنی رب اپنے یار دی رضا نو مد نظر رکھے۔ اندازہ فرمائیے قرآن مجید دیاں کئی آیات بینات دے اندر جتھے حضور دا ذکر ہے، نالے اللہ پاک نے صدیق اکبر دا تذکرہ فرمایا۔ ایو وجہ ہے اتنے خطرناک ترین سفر دے اندر اللہ پاک نے صدیق اکبر دی ڈیوٹی لگائی حضور دا ساتھ نبھاون واسطے، اور صدیق اکبر نے پھر انکار نہیں کیتا۔ ایتھے ہجرت دی رات اللہ نے دو انعام عطا فرمایا، ایک انعام ملا سیدنا علی المرتضیٰ اور ایک انعام ملا سیدنا صدیق اکبر پر۔ وہ حضور دا بستر سنبھال چکے ہیں، انہاں دے کول مکے دی امانتاں حضور نے انہاں دے سپرد کیتیاں، انہاں دے ذمے لگائیاں، تے ایتھے صدیق اکبر نو اللہ نے امانت کل عطا فرمائی، سیادت کل عطا فرمائی، قیادت کل عطا فرمائی، نبوت کل، رسالت کل، ساری امانتاں دی جان اللہ نے صدیق اکبر دے سپرد فرمائی۔ تے سیدنا صدیق اکبر نے بھی یہ عرض نہیں کی تھی، حضور انہاں دے دروازے تشریف لے آئے نا کہ سونیا آج تے جان دا بڑا خطر ہے، جان دا بڑا خطر ہے، میں کیویں تواڈے نال جاواں؟ لیکن نہیں، صدیق اکبر نے فوراً عرض کی تھی سونیا تسی آپ نہ آدے کسی غلام نو بھیج دے، میں سر دے پیر بنا کے تواڈی بارگاہ وچ حاضر ہو جاندا۔ عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ ویکھدا نہ قرآ ویکھدا، جتھے چاہے جھکا دیندا عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا ویکھدا۔ صدیق اکبر نے فوراً حامی بھر لی، حضور میں راضی ہوں، میں تے اس مقصد واسطے دو اونٹنیاں پہلے ہی تیار کر چکا، میں جاندا سی کہ تواڈی ساتھ نبھاون دی ڈیوٹی رب ذوالجلال میرے ذمہ لگائے۔ میری سرکار دے غلاموں صدیق اکبر بھی چل پے سرکار دے نال، رات دا وقت ایک اونٹنی تے رب دا ماہی سوار ہویا، دوسری اونٹنی تے صدیق اکبر حضور اگے کے تشریف لے جا رہے نے، پیچھے پیچھے صدیق اکبر دشمنا دن نرگے وچوں نکل کے مکہ شہر چھڈیا، جنگل بیابان آ گیا، صبح دے سویرے ہو گئے، او جلات تلاش پہ کر دینے، جدو اندر داخل ہوئے میرے کریم نبی علیہ السلام دے مبارک بستر دے مولا علی ستے نظر آئے، 2 ثانیہ دی کفار پھر ہاتھ مل دے رہ گئے، ساڈا مخالف معاذ
اللہ نبی تے ساڈے ہتھوں باہر نکل گیا. میری سرکار دے غلامو رات لبدیاں گزر گئی. مکے دا شہر چھان ماریا, گلیاں بازاراں دے اندر ٹکراں ماریاں, مگر سرکار نظر نہیں آئے. دن نکلیا, صبح دا سویرا ہویا, جنگل بیابان اگے سواری میرے مصطفیٰ دیے, پیچھے یار صدیق اکبر دیے. صدیق اکبر حضور دے پیچھے پیچھے نے. پچھو ایک جلاد وہ جڑا رات 300 دی ابو جال بدبخت نے ڈیوٹی لگائی سی کہ نبی بچ کے نہ جائے, معاذ اللہ آج چراغ نبوت نو گول کر دیتا جائے, آج چراغ بجھا دیتا جائے. انہیں چو ایک بدبخت پیچھے پیچھے آیا, انہیں ویکھیا دو بندے اونٹنیاں تے جا رہے تے صدیق اکبر پیچھے سن چونکے انہوں دے کول پہنچے تے کہنے لگا من الرجل, اے بندہ کون ہے جڑا آگے جا رہا ہے. چونکہ سرکار نے چہرہ اس لپیٹا ہوا سی تے سرکار دی سواری اگے سی. ابو بکر صدیق کو پوچھنے لگا من الرجل, اے بندہ کون ہے. ہن صدیق اکبر دا ایمان دا امتحان سی بڑا تکڑا. اگر تے صدیق اکبر کہتے ہیں میری نبی جا رہے ہیں, اس بدبخت نے حملہ کر دینا سی, اور حملہ حضور تے نہیں ہونا سی, صدیق اکبر دے ایمان تے ہونا سی. اور قیامت تک یہ دشنام اور اتانا صدیق اکبر لوگ دیندے رہندے کہ انہوں نے جان کی حضور تے حملہ کروایا سی. اگر نہ دستے تے پھر کافر نے واپس مڑ جانا سی. صدیق اکبر دا اتنا تکڑا امتحان آ گیا. اگر سچی گل کردے نے تے بدبخت حضور تے حملہ کر دیندے, معاذ اللہ اگر جھوٹ بول دے نے تے اے صداقت دے خلاف ہے, پھر صدیق اکبر نہیں رہندے. تے یاد رکھو صدیق ہوندا ہی ہوئے جن نے ماں دی گود تو لے کے قبر دی رات تک کدی خواب دے اندر بھی جھوٹ نہ بولیا. صدیق نو بولا جاندا ہے ظاہری دنیا تے ایک پاسے جاگنا تے ایک پاسے کدی خواب وچ بھی جھوٹ نہ بولیا ہوئے. صدیق نو کہندے نے اتیام صدیق دی بات ہے جنوں رب نے کسری صداقت دا تاجدار بنایا ہے اور صدیق اکبر بنایا ہے. ان دی صداقت کیڑی با کمال ہو سی. اس واسطے میری سرکار علیکم بالصدق, سرکار دا فرمان ہے اس سچائی لازم کر لو, سچائی پہ عمل کرو. میرے آقا فرماتے ہیں فَإِنَّ الصِّدْقَ يَهْدِي إِلَى الْجَنَّةِ, میرے آقا فرماتے ہیں کہ سچائی اختیار کرو گے سچائی نیکی تک لے کے جائے گی اور نیکی تو جنت درا بکھا دے گی. فرمایا اِيَّاكُمْ مِنَ الْكِذْبِ, جھوٹ تو بچو, جھوٹ ایک گناہ کبیر ہے. اور فرمایا جڑا جھوٹا آدمی ہو جائے جھوٹ اس نو گناہ تک لے جاندا ہے اور گناہ اس نو جہنم دا دروازہ بکھا دیندا ہے. تے صدیق اکبر سنو انہیں پوچھا من الرجل, اے بندہ کون ہے جڑا آگے تیرے جا رہی اگلی سواری اگلی اونٹنی تھی. یہ سچی گل کر دینے کہ میری سرکار نے میرے نبی نے بدبخت نے حملہ کرنا سی, قیامت تک صدیق اکبر تے تانا ہی نہیں جانا سی کہ انہوں نے حضور تے حملہ آپ کروایا. تے جی اگر جھوٹ بول دینے صداقت تے عرف آندا پھر صدیق نہیں رہندے. ہن سنیے صدیق اکبر دا جواب سنن واسطے میرا ایمان فرشتے بھی اتر آئے ہوں گے. آج کیسا امتحان چاہ سے کامیاب ہوندا ہے. اس امتحان دے اندر عشق دی اج لج رکھنی ہے, صداقت دی لج رکھنی ہے. سیدنا صدیق اکبر نے فرمایا تو اس بندے نو نہیں جاننا, یعنی آپ دے سوال دا اے انداز دسدا ہے اور جنوں ساری خدائی جاننی ہے جانتی ہے تو نہیں جاننا, یعنی آپ فرمایا تو نہیں جاننا انہاں نو, انہاں تے ساری خدائی جان دے, پتھر تے روڑے جان دے. کہنے لگا نہیں جی میں تے اس بندے نو نہیں جاننا, میں نے چہرہ نہیں ویکھیا. پیچھے کہنے لگا کافر. آپ نے فرمایا کہ او بندہ جن نے مینوں راہ دکھائی, اونچی بولو سبحان اللہ, رجلن یہدینی السبیل, اس بندے مینوں راہ دکھایا ہے. ہن اس کافر نے سمجھا کہ صدیق مدینے جا رہی ہجرت کر کے, اس بندے نو مدینے دا راہ دسیا نو پتہ کوئی نہیں سی. تے آپ دا مقصد یہ سی کہ مینوں جن نے ہدایت دی راہ دکھائی ہے اے او انسان جا رہی ہے, یعنی صداقت بھی بچ گئی, حضور تے حملہ بھی نہ ہویا, ایمان بھی بچ گیا. اور صدیق اکبر قیامت تک صدیق اکبر بھی رہے گا. اونچی بولو سبحان اللہ. آئیے میری سرکار دے غلاموں کیسا با کمال جواب سی. فرمایا رجل یہدینی السبیل, اے مینوں راہ وکھاون والا, سیدھے رستے تے چلاون والا, مینوں راہ دا پتہ کوئی نہیں سی, میں بھلا بھٹکیا ہویا سی. اس کافر سمجھیا شاید کوئی عام بندہ جن نے صدیق نو مدینے دے رستے تے چلا چھڈے واپس مڑ گیا. ہن دوستان یزی ایک محبوب خدا ہے, دوسرا محبوب مصطفیٰ ہے. چلدے جا رہے نے چلدے جا رہے نے, بالآخر غار سور آ گیا. اللہ سارے نو زیارت نصیب فرمایا. بڑا اچا دوستانی ہے جی غار سور. اج دا نوجوان اگر بڑا تکڑا بھی ہوئے تے پانی پی پی کے بڑی مشکل دے نال غار سور تے جائے گا, رک رک کے جائے گا. آج تے چھوٹے چھوٹے سٹیپ بھی بنے لوگاں ویکھے نے, اس دور دے اندر سٹیپ بھی کوئی نہیں, سیڑھیاں بھی کوئی نہیں, رسی بھی کوئی نہیں جنوں پکڑ کے چڑھیا جائے. جدوں اونٹنیاں پر چڑھ نہیں سکیاں سرکار بھی اتر آئے, صدیق اکبر بھی اتر آئے. اور میری سرکار نے فرمایا صدیق اوپر کیویں جاواں گے. صدیق میرے سرکار دے قدماں وچ بہ گئے. عرض کردے نے کملی والیا اس غلام دے ہوندیاں آقا پیدل غار تک نہیں جائے گا. حضور کی ہویا
جی اونٹنیاں نہیں جا سکتی تے غلام موجود ہے نا، غلام موجود ہے یارو۔ آج اس وقت صدیق اکبر دی عمر بھی کافی ساری سی، اتنے نوجوان نہیں سن، لیکن میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دے سامنے جو کہ عرض کردے نے حضور میرے کندھے تواڈی سواری واسطے حاضر ہے۔ سرکار جلوہ گری فرماؤ نا، میرے کندھے تے تشریف فرماؤ، میں غلام تانوں اٹھا کے غار ثور تک لے کے جائے گا۔ میرے آقا علیہ السلام کندھے تے سوار، میں ایک اشارہ کرنا چاہنا، پوری تفصیل نہیں۔ جدوں مکہ شریف فتح ہو گیا نا تے میرے آقا علیہ الصلوۃ والتسلیم خانہ کعبہ شریف دے اندر داخل ہوئے تے حضور اشارہ فرما رہے ہیں چھڑی نہ، سرکار اشارہ فرما رہے ہیں تے بت گر گر کے حضور دے قدمہ چاہ رہے، سارے بت ڈگ دے گئے۔ ایک حبل نامی بت انہوں نے بڑا کس کے بنیا ہوئے سی کعبے دی چھت نال، بڑا مضبوط زنجیرہ نال۔ میری سرکار نے فرمایا اے تھوڑا جہا اونچا ہے تے مولا علی حضور دے نال سن تے فرمایا اے علی اندے تو میرے کندھے تے سوار ہو اور اس بت نو نیچے اتار توڑو۔ تے سیدنا علی المرتضیٰ نے عرض کیتی آقا میں تواڈے کندھے تے سوار نہیں سونیا، تسی میرے کندھے تے سوار ہو۔ حضور میں تانوں اٹھاواں گا تو تسی بت توڑ کے نیچے لیاؤ۔ جدوں میرے آقا علیہ السلام دی بارگاہ قسم مولا علی پاک نے عرض کیتی تے سرکار نے پہلا قدم رکھا نا سیدنا علی المرتضیٰ دے کندھے تے، آپ نے ہاتھ جوڑ دیتے، عرض کردے نے سونیا اس نبوت دے بوجھ نو میں نہیں اٹھا سکتا، میرے کندھے کمزور نے جی۔ تے سرکار نے پہلا قدم شریف رکھا انہاں دے کندھے تے مولا علی نے جواب دیتا حضور میں نبوت دا بوجھ نہیں اٹھا سکدا۔ ہن غار ثور دا دہانا ہے، غار ثور دا نیچے والی سب کچھ جگہ ہے جتھے جی سڑک کے برابر ہے، اجے اوپر چڑھائی شروع ہونی تے سیدنا صدیق اکبر کسر صداقت دا لاڑا عرض کردا ہے حضور تسی میرے کندھے تے بیٹھو، غلام اپنے کندھیاں نوں تواڈی سواری بنا کے غار ثور تک لے کے جائے گا۔ میری سرکار دے غلاموں جدوں میرے لجپال آقا کریم علیہ السلام آپ حضرت سیدنا صدیق اکبر دے کندھیاں تے سوار ہوئے، ایک قدم نہیں سرکار نے پورا نبوت دا بوجھ صدیق اکبر دے کندھیاں تے حضور نے رکھے، اور صدیق اکبر میرے آقا کریم علیہ السلام نے کندھیاں تے اٹھا کے چلنا شروع ہو گئے۔ یارو ایک کم عقل نال یا جسمانی طاقت نہیں ہو سکدا، اے صدیق اکبر دی عشق دی طاقت آئی، بولو سبحان اللہ، عشق دی طاقت آئی۔ اس واسطے میں کہنا چاہنا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائرہ ویکھدا نہ قرا ویکھدا، جتھے چاوے جھکا دیندا عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا ویکھدا۔ اسے واسطے سلطان العارفین سلطان باؤ رحمت اللہ علیہ آپ بھی فرما دینے کہ غوث کتب سبھی ارے رے تے عاشق جانے اگیرے عقل والے کام نہیں کر سکتے، یہ عاشقاں دا کام۔ صدیق اکبر نے سارا نبوت دا بوجھ اٹھایا تے حضور نوں لے کے پہاڑ تے چڑھ رہے، دعوت فکر دے کے کہنا چاہنا اللہ سب نوں لے جائے اس غار ثور دی زیارتاں نصیب کروائے۔ بڑی مشکل ہے چڑھنا اس تے، اوپر والے بندے بالکل چیونٹیاں چھوٹے چھوٹے بندے محسوس ہوندے نے تے صدیق اکبر اس غار جتھے کلا بندہ چڑھ نہیں سکدا، صدیق اکبر حضور نوں بھی لے کے اوپر جا رہے ہیں۔ بڑی محبت عشق دا زور سی نا، عشق دا زور سی۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فقر دے تاجدار نے جنہاں دی کتاباں پڑھ کے لوگ غوث قطب ابدال بن جاندے۔ بابا سعدی لکھدا ہے جدوں اٹھ ہوئے نا مستی دے اندر انہوں عشق دی مستی چڑھی ہوئے، وہ ایک من دی بجائے 2 من اٹھا لیندے، 10 من دی بجائے 20 من اٹھا لیندے۔ اگر 20 من عام روٹین وچ اٹھا دے تے 40 من اٹھا کے دوڑے گا۔ آپ فرماتے ہیں صدیق اکبر تے عشق دی مستی چڑھی ہوئی سی، اس واسطے نبوت دا بوجھ اٹھا کے چل رہے ہیں۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم نبی علیہ السلام نو لے کے چل دے گئے۔ دوستانی عزیز جدوں غار دے دانے دے قریب پہنچے، جبرائیل علیہ السلام نے وجد آ گیا، عرض کردے نے بے نیاز مولا اج ساری کائنات دے خزانے صدیق اکبر تے نچھاور ہو رہے نے، کائنات دی نعمت نو ساری کائنات دی نعمتاں دی جان نو صدیق لے کے غار دے اوپر پیا چڑھ دے۔ اے مالک کائنات کرم کر چاؤ، اس نعمت دا کچھ حصہ میرے نصیب دے اندر بھی عطا فرما دے، میرے نصیب وچ بھی کچھ نعمت ہو جائے۔ اے ساری نعمتاں دی جان تے سارے خزانے صدیق لٹ کے لے گیا، مولا کریم مینوں بھی کچھ حصہ مل جائے۔
فرمایا اے جبرائیل جی تم اس نعمت عظمی چ کچھ حصہ لینا چاہنا ہے نا تے پھر جا صدیق دے کندیاں تے ہے میرا محبوب سوار اور تو صدیق اکبر دے پیراں دے تھلے اپنے پر بچھا دے، اپنے نورانی پر بچھا دے تاکہ تم اس نعمت تو محروم نہ رہ جاویں، تیرا بھی حضور دی غلامی اور خدمت اندر حصہ قبول ہو جائے گا۔ اچھی بولو سبحان اللہ۔ دوستانی عزیز جبرائیل علیہ السلام مجد کر دیں آپس تشریف زمین تے تشریف لے آئے تے میرے کریم نبی علیہ السلام نے حضرت صدیق اکبر دے کندیاں تے سوار تے جبرائیل علیہ السلام نے اپنے پر سیدنا صدیق اکبر دے مبارک پیراں تھلے بچھا دیتے نے۔ ہن صدیق اکبر دے پیراں دے تھلے نوریاں دا تاجدار، کندیاں دے اوپر سارے نبیاں دا تاجدار۔ کیسا باکمال منظر ہے کہ قدماں دے تھلے نوریاں دے تاجدار دے نورانی پر تے کندھیاں تے نور والی سرکار نو اٹھا کے تشریف لے جا رہے ہیں۔ ایمان نہ کہنا صدیق اکبر دی شان، عظمت، مقام کسی مولوی کو نہ پوچھو، کسی خطیب مقرر کو نہ پوچھو۔ صدیق اکبر دی شان نہ کوئی رائٹر بیان کر سکتا ہے، نہ رپورٹر بیان کر سکتا ہے، نہ دنیا دار بیان کر سکتا ہے۔ ہن صدیق اکبر دی شان پوچھنی ہے تو یا پھر جبرائیل علیہ السلام کو پوچھو یا پھر نبیوں دے تاجدار کو پوچھو، جنہ دی شان اللہ پاک نے انج کر کے بیان فرمائی۔ ہن غار دے دہانے تک جا پہنچے، غار دے اندر تشریف آوری اور جلوہ گری کس انداز نال ہوئی انشاءاللہ تعالی زندگی تے اگلے جمعے بیان کریں گے، موضوع بہت لمبا ہے لیکن میں بیان کرنا چاہنا جمادی ثانی دے چونکہ مہینہ ہے اور اس مہینہ منسوب ہے سیدنا صدیق اکبر نا کثر صداقت دے لاڑے نے، اس واسطے میں تے آپ دی بارگاہ دے اندر اے چند کلمات اس واسطے پیش کیتے نے، اللہ کرے نظرانہ ساڈے سارے دا صدیق اکبر دی بارگاہ وچ قبول ہو جائے۔ جو تو مصطفیٰ دا محبوب راضی ہو جائے گا وہ تو محبوب خدا بھی راضی ہو جائے گا۔ میرا نبی ہے محبوب خدا تے صدیق اکبر نے محبوب مصطفیٰ، پھر بیلیاں دا بیلی راضی ہو جائے نا تے بیلی آپ ہی راضی ہو جاندے ہیں۔ سیدنا صدیق اکبر دی شان اور عظمت ساڈے کول کون اسی کیویں بیان کر سکنے ہیں؟ کوئی دنیا دار کوئی چھوٹا موٹا مولوی تے بیان کر ہی نہیں سکدا جن دی شان چ رب نے قرآن ہی نازل کیتا ہوئے۔ ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ، ایتھے میں ایک جملہ دینا چاہنا کہ جتنے صحابہ کرام 1 لاکھ تے کم بیش 24,000 صحابہ نے تاریخ صحابیت دے اندر کسے صحابی دی صحابیت دا شاید قرآن نہیں، ہر صحابی دی صحابیت دا پتہ حدیثاں تو لگدا ہے، اے صحابی نے تاریخ تو پتہ لگدا ہے، سیرت تو پتہ لگدا ہے، لیکن صدیق اکبر دی صحابیت نو اللہ نے قرآن دے اندر بیان فرمایا ہے۔ اذ یقولو لصاحبہ، اے صاحب دا لفظ ساتھی دا معنی بھی دیندا ہے اور صحابی دا معنی بھی دیندا ہے۔ اس واسطے علماء نے لکھے کہ اگر باقی صحابہ کرام دی صحابیت دا کوئی انکار کر دے نا مرتد ہو جائے، وہ گمراہ ہو جائے گا، گمراہ ہوئے گا، لیکن صدیق اکبر دی صحابیت دا جڑا انکار کرے کافر بے ایمان ہو جائے گا، کیونکہ انہاں دی صحابیت دا انکار تے قرآن دا انکار ہے۔ اللہ فرماری لصاحبہ، اللہ فرما سکتا سی اذ یقولو لجلیسہ، لانیسہ، لخلیلہ، لحبیبہ، عربی دے اندر ساتھی واسطے کئی لفظ آندے نے، لیکن رب کریم نے فرمایا لصاحبہ، یعنی او پیارے مصطفیٰ دا صحابی کہنے لگیا۔ اگلا کی کہنے لگا انشاءاللہ اگلے میں بیان کریں گے۔ اللہ عمل دی توفیق نصیب فرمائے، حضور دے یاراں دا اللہ سچا پیار عطا فرمائے۔